الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک وله الحمد وهو على كل شيء قدیر اللہم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین۔ اے میرے اللہ جنہیں ساتھی جتوں آئے نے نہ دے مال جان اندر برکتاں فرما، اولاد اندر برکتاں فرما، کاروبار اندر برکتاں فرما، علم و عمل اندر برکتاں فرما۔ اے میرے اللہ انہاں چو جد کل ماں نہیں او دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا، جد کل باپ نہیں او دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ جنہ پیڑا کو ویر نہیں ویر عطا فرما، اللہ جنہ کو پتر نہیں پتر عطا فرما۔ ساڑھے پیارے شیخ خلیق صاحب حفظہ اللہ نو نیک سالے اولاد عطا فرما، اللہ سانو نیک اولاد عطا فرما۔ بچیاں والیاں دے بچیاں نو ماں باپ دیاں کھاں دی ٹھنڈک بڑھا، اللہ امی دی نافرمانی تو محفوظ فرما، ابو دی نافرمانی تو محفوظ فرما۔ اللہ تکبر والی، گناہ والی، شہوت والی، برائی والی، اللہ گندگی والی زندگی تو محفوظ فرما، تقوی والی زندگی نصیب فرما۔ اللہ جنہیں بیمار نے شفا عطا فرما۔ سڑے بڑے پیارے بھائی بابر سلفی صاحب بہت زیادہ بیمار نے، اللہ اپنی آرام عطا فرما۔ اللہ جنہیں بھی بزرگ آئے خواتین آئیاں سب دے مال جان اولاد کاروبار دے کاروبار اندر برکتاں فرما۔ اللہ کوئی آپ بیمار ہے، کسی دی والدہ بیمار ہے، والد بیمار ہے، جنہ ساتھیاں بھی دعا لے کے اللہ پاک انہاں دے مال جان اولاد اندر برکتاں فرما، زندگی پر دے سارے گناہ معاف فرما۔ اس مسجد اس مرکز میں اللہ قیامت تک آباد فرما۔ حضرت قاری صاحب حفظہ اللہ دیاں محنت قبول فرما۔ یا اللہ تیرے نبی پاک نے بھی تیرے بندیاں نو تیری جناب نال جوڑے اسی بھی تواڈے نال ہی جوڑنے ہیں۔ اللہ ساڈے مسلک نو غلبہ نصیب فرما، ساڈے مسلک دا بول بالا فرما، آل بیت آل رسول دیاں سچیاں محبتاں نصیب فرما، ذکر فکر والی زندگی نصیب فرما۔ سارے ایک دعا کرو، اللہ ساری زندگی کسی دا محتاج نہ کرے، اللہ اپنے فضل نہ مالا مال فرما، ایکسیڈنٹ تو محفوظ فرما، اللہ چوری چکاری ڈکیٹی معذوری تو محفوظ فرما، اللہ زمزم پیا رج رج پیا تے مکے صدقے پیا، اللہ زمزم پیا رج رج پیا تے مکے صدقے پیا، اللہ ایمان برکت تقوی و طہارت نصیب فرما، اللہ زندگی شان والی دے دے، موت ایمان والی دے دے، اللہ زندگی رحمت والی دے دے، موت شہادت والی دے دے۔ سارے دعا کریا کرو، اللہ وضو دی حالت موت دے، مرنا ہی مرنا ہے پر اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دے، جہنم تو بچائیں تے جنت نصیب فرمائیں۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علیہ وسلم۔